بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ۔ روشن کردار معاویہ دا، روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا۔ روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا۔ میدان دا شیر جرار آیا، میدان دا شیر جرار آیا، اسلام دا ہار شنگار آیا۔ روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا۔ جنوں آقا پاک امین آکھے، جنوں آقا پاک امین آکھے، تے جبرائیل امین آکھے، کاتب القرآن مقدس دا قرآن دا خدمتگار آیا۔ روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا، تاریخ دے وچ ہر بار آیا۔ جس علم اسلام دا چایا ہے، جس علم اسلام دا چایا ہے، جس علم اسلام دا چایا ہے، جو عرب دے وچ وی چھایا ہے، جو عرب و عجم تے چھایا ہے۔ توڑے زور ایرانیاں شامیاں دے، توڑے زور ایرانیاں شامیاں دے، کیا خوب علم بردار آیا۔ روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا، تاریخ دے وچ ہر بار آیا۔ میرے آقا پاک دعا کیتی، میرے آقا پاک دعا کیتی، فوراً منظور خدا کیتی، فوراً منظور خدا کیتی۔ جنوں ہادی مہدی سائیں آکھے، جنوں ہادی مہدی سائیں آکھے، محبوب دا خدمتگار آیا۔ روشن کردار، روشن کردار معاویہ دا وچ تاریخ دے وچ ہر بار آیا۔ جیڑا اٹھیا عربستان وچوں، جیڑا اٹھیا عربستان وچوں،
گیا لنگ ایران جپان وچوں پوچھ رومیاں تو نصرانیاں تو پوچھ رومیاں تو نصرانیاں تو حق دے ننگی تلوار آیا روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا میدان دا شیر جرار آیا میدان دا شیر جرار آیا اسلام دا ہار شنگار آیا اسلام دا ہار شنگار آیا اے مجاہدین دی شان آیا اے مجاہدین دی شان آیا فوجاں دی کرن کمان آیا فوجاں دی کرن کمان آیا اندے نام تو باطل ڈر دائے اندے نام تو باطل ڈر دائے جیڑا بن قاتل کفار آیا روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا تاریخ دے وچ ہر بار آیا جڑا موجد بحری بیڑیاں دا جڑا موجد بحری بیڑیاں دا جڑا موجد بحری بیڑیاں دا جرنیل عجب سبحان اللہ جرنیل عجب سبحان اللہ اسلام دا پرچم لہرایا اسلام دا پرچم لہرایا کربل تو باہر تو پار آیا روشن کردار معاویہ دا روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا تاریخ دے وچ ہر بار آیا ایک دین معاویہ حیدر دا ایک دین معاویہ حیدر دا پڑھ خطبہ فاتح خیبر دا ایک دین معاویہ حیدر دا پڑھ خطبہ فاتح خیبر دا حیدر دا ویر پیارا ہے حیدر دا ویر پیارا ہے منکر نو تیز بخار آیا روشن کردار معاویہ دا تاریخ دے وچ ہر بار آیا میدان دا شیر جرار آیا میدان دا شیر جرار آیا اسلام دا ہار شنگار آیا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق کی مالک کی رازق کی داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئی دوستو بزرگوں نوجوان ساتھیوں اور سننے والی میری اسلامی روحانی ماں اور بہنوں تواڈے سامنے اللہ دے قرآن اندرو سورہ حدید اس دی آیت نمبر 10 دی تلاوت کیتی ہے دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے آج انشاءاللہ تواڈے سامنے خلیفہ راشد ہم زلف نبی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ امیر شام اونا دی سیرت اور کردار نو تواڈے سامنے بیان کرنا ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ معاویہ دا معنی ہے کہ بار بار ہٹ کے یلغار کرنے والا دشمن تے حملہ کرنے والا اے باب مفعلہ دے وچوں اسم فاعل دا سیغا ہے سب تو پہلے میں دساں حضرت معاویہ ایک کون نے اے نبی پاک دے صحابی نے کاتب وحی نے ہم زلف نبی نے برادرین علام نبی پاک دا سالہ بھی لگ دے نے
امیر المؤمنین نے، شام دے فاتح نے، فاتح شام، فاتح قبرص، فاتح روم اور فاتح قسطنطنیہ اور خال المؤمنین نے۔ اللہ اکبر، اے سارے لقب تے صفتاں امیر المؤمنین حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دیاں نے۔ اے نبی پاک دے نال انہاں دی دوری تیری چوری رشتہ داری ہے۔ تھوڑا جہا غور کرے آجے، سب تو پہلی رشتہ داری اینی نبی پاک دے نال کی ہے، نبی پاک دے جد امجد نے عبد مناف۔ غور کرے آجے، محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف، اے چوتھی پنجویں پیڑھی تے نبی پاک دے جد امجد جنہ دا نام عبد مناف ہے، اور اے جمیں نبی پاک دے جد امجد دے نام ایمیں امیر معاویہ دا بھی سلسلہ نسب ایتھے جا کے مل جاندے۔ حضرت امیر معاویہ کون نے؟ معاویہ بن ابی سفیان بن حرب بن عبد شمس بن عبد مناف، اور حضرت امیر معاویہ دی والدہ انہاں دا نام ہنتا بنت عتبہ، انہاں دا سلسلہ نسب بھی عبد مناف تے جا کر کے مل جاندے۔ ہندہ بنت عتبہ بن ربیع بن عبد شمس بن عبد مناف۔ اللہ اکبر، پہلی رشتہ داری ہے کہ جو دادا پر دادا میرے محبوب پیغمبر دے، اوہی امیر معاویہ دے، اوہی امیر معاویہ دی والدہ دے، یعنی عبد مناف تے تینے سلسلے نسب اے شجر نامہ جا کر کے مل جاندے۔ اور دوسری رشتہ داری میرے محبوب پیغمبر نال اونا دی اے آ کہ نبی پاک دی ایک بیوی دا نام ہے میمونہ بنت حارث۔ اس میمونہ بنت حارث دی ایک ہمشیرہ ہے جن دا نام ہے قریبۃ الصغریٰ، ان دی شادی حضرت امیر معاویہ دے نال ہوئی ہے۔ اس رشتے دے اعتبار نال اے نبی پاک دے ہم زلف جنوں اسی سانڈو کہنے ہاں، اے نبی پاک دے ہم زلف نے۔ اور تیسری رشتہ داری اے آم کہ نبی پاک دی ایک بیوی دا نام ام حبیبہ ہے، ام حبیبہ بنت ابی سفیان۔ اے ام حبیبہ حضرت امیر معاویہ دی سکی ہمشیرہ انہاں دی بہن ہے، یعنی نبی پاک دے برادر ان لا لگے۔ اللہ اکبر۔ اور چوتھی رشتہ داری کے نبی پاک دے صحابی نے، اے صحابی انہاں بھی ایک بہت بڑا درجہ ہے۔ دنیا کائنات دے انسان اے جنی بھی عبادت کر لون، اللہ دے رستے اندر صدقہ خیرات کر لون، لیکن جو صحابہ نے ایک نظر نبی پاک دے چہرے ول ویکھیا ہے نا ایمان دی حالت اندر، ان دا مقابلہ نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ اے نبی پاک دے اعلان نبوت تو تقریباً 5 سال پہلے پیدا ہوئے نے مکہ دے اندر، اور ایک بڑے جنگجو خاندان اور بہادر خاندان تے قبیلے دے اندر پیدا ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے غور کرے آجے، جدوں نبی پاک دی آمد تو پہلے بنی اسرائیل دے اندر ایک رواج سی، اللہ تعالیٰ نے سلسلہ بنایا سی کہ جدوں ایک نبی آندا سی نا، او وقت دا نبی بھی ہوندا سی تے وقت دا حاکم تے حکمران بھی ہوندا سی۔ تے حدیث پاک اندر موجود ہے بخاری شریف اندر، فرمایا کلما ہلاک نبی خلفہ نبی، جدو ایک نبی فوت ہوندا تے اوندا جان نشین اوندا خلیفہ اوندے پیچھے ایک اور نبی آ جاندا، او حکومت دی باغ دور سنبھال لیندا، اوندے کول نبوت بھی ہوندی، امامت صغرا بھی امامت کبرا بھی۔ اللہ اکبر۔ اور آپ نے فرمایا کہ میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، میں آخری نبی ہاں، خاتم النبیین، لیکن فرمایا سیکون خلفاء، میرے تو بعد میری امت اندر میرے خلیفے آنگے، فیکسرون، بڑی کثرت دے نال خلیفے آنگے۔ عام لوگ بس یہی سمجھنے کہ 4 ہی خلیفے نے، ابو بکر صدیق رضی اللہ عنہ، عمر فاروق رضی اللہ عنہ، عثمان اور حضرت علی رضی اللہ عنہما، انہاں 4 نو خلیفہ کیا جاندا ہے۔ حالانکہ نبی پاک نے فرمایا فیکسرون، کہ کثرت دے نال میری امت دے اندر خلیفے آنگے، کلہم من قریش، اور سارے خلیفے قریش وچوں آنگے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امیر معاویہ اے نبی پاک دا عظیم صحابی ہے، اللہ اکبر کبیرہ، کہ جنہ دے بارے نبی پاک نے ایک پشین گوئی فرمائی سی، اللہ نے وہ پشین گوئی پوری فرما چھڑی ہے۔ غور کرے آجے، میرے مسلمان ویرا،
امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نال پیار کرن والیا حسنین کریمین دے نانا جان نال پیار کرن والیا میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن من دن اپنی کل کائنات نو قربان کرن والیا اللہ دا قرآن حضرت امیر معاویہ دی شان نو انج بیان کر داوے اللہ نے قرآن مجید اندر اعلان فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اللہ اکبر کبیرہ فرمایا جنہاں نے فتح مکہ تو پہلے ایمان لے آندا وے اللہ دے راستے اندر اپنا مال خرچ کیتا ہے اللہ دے راستے اندر قتال کیتا ہے جہاد کیتا ہے یہ بھی ایک صحابہ دی جماعت صحابہ دا گروہ ہے اگے اللہ پاک اعلان فرماندے اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا اور کچھ لوگوں نے جڑے فتح مکہ تو بعد ایمان لے کر کے آئے نے انہاں دا بھی بڑا مقام ہے اللہ اکبر کبیرہ اگے اللہ فرماندا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى جڑے فتح مکہ تو پہلے ایمان لے کر کے آئے نے اور جڑے فتح مکہ تو بعد ایمان لے کر کے آئے نے كُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى میں اللہ نے سارے نال اچھائی دا وعدہ کر لیا وے میں اللہ نے سارے نال اپنی جنت دا وعدہ کر لیا وے امیر معاویہ فتح مکہ والے دن مسلمان ہوئے نے جدو نبی پاک 10,000 دا لشکر لے کر کے ان کر کے مکے تے چڑھائی کی تھی نا اے سارے مکے والیاں نے ہتھیار سٹ دیتے نے اللہ اکبر کبھی قصہ ہے مقتدر اور پھر لوگ جوگ در جوگ دائرہ اسلام اندر داخل ہوئے نے فتح مکہ والے دن ابو سفیان بھی مسلمان ہو گیا اللہ اکبر کبیرہ امیر معاویہ بھی مسلمان ہو گئے نے امیر معاویہ عظیم صحابی ہے جن آپ بھی نبی دے صحابی نے انہاں دا باپ بھی نبی دا صحابی ہے انہاں دی والدہ بھی نبی پاک دی صحابی آوے اور انہاں دی ہمشیرہ نبی پاک دی صحابی آوے تے نبی پاک دی بیوی بھی ہے اے شرف بھی بہت بڑا ہے اللہ اکبر کبیرہ غور کر رہے نا اللہ اکبر کبیرہ اے میرے محبوب پیغمبر دا عظیم صحابی ہے اصل اندر مسئلہ کی بنے آوے اے ویکھنا اللہ اکبر کبیرہ اے نا عظیم صحابی ہے نبی پاک نے تو اعلان نے نبوت کیتا ہے آپ نے 23 سال لوگاں دے سامنے اللہ دے قرآن دی دعوت پیش کیتی ہے اپنی رسالت نو پیش کیتا ہے جدو میرے آقا دی وفات ہوئی ہے تے میرے آقا دے دور دی اندر 9 لاکھ مربع میل تے نبی پاک نے اپنے دوران اسلام دا پرچم لہرا دیتا دے 9 لاکھ مربع میل اے ساڈا پورے پاکستان تقریباً 3 لاکھ یا 3.25 لاکھ مربع میل بندا ہے اے پورا پاکستان اینا کوئی اللہ اکبر کبیرہ تے نبی پاک نے اپنے دور دے اندر ان کر کے 9 لاکھ مربع میل تک اے اللہ اکبر کبیرہ اسلام دا پرچم لہرا دیتا پھر غور کریا رے ابو بکر صدیق دا دور آیا پھر اسلام دی فتوحات ان کر کے پھیلیاں تے 11 لاکھ مربع میل تے ان کر کے اسلام دا جھنڈا لہرا گیا پھر حضرت عمر فاروق دا دور آیا اے فتوحات ودیاں گئیاں اسلام پھیلدا گیا جدوں انہاں دی شہادت ہوئی نا اس وقت 22 لاکھ مربع میل دے حکمران سی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یعنی 22 لاکھ مربع میل تے اسلام دا جھنڈا لہرا دیتا پھر حضرت عثمان دا دور آیا انہاں دے دور اندر صحابہ نے سمندروں پار بھی جا کر کے اسلام دا پرچم لہرا چھڑیا ہے اللہ اکبر کبیرہ انہاں دے دور دے اندر 44 لاکھ مربع میل تے ان کر کے اسلام پھیل گیا اللہ اکبر کبیرہ اور حضرت عثمان تو بعد حضرت علی دا دور آیا اللہ اکبر کبیرہ کوئی زیادہ فتوحات نہ ہوئیاں کیونکہ بہت زیادہ خارجی لوگ پیدا ہو چکے تھے اندر بہت زیادہ مختلفات پیدا ہو چکے تھے زیادہ فتوحات نہ ہوئیاں لیکن اس تو بعد اللہ اکبر کبیرہ 6 مہینے تک حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے بیٹے دا دور بھی گزرا ہے ان دے اندر بھی کوئی فتوحات نہ ہو سکیاں اس تو بعد حضرت امیر معاویہ دا دور آیا جنہاں نے 20 سال حکومت کی تھی اللہ پاک نے انی فتوحات عطا فرمائی اینا اسلام پھیلیا اللہ اکبر کبیرہ کہ حضرت امیر معاویہ دے دور دے اندر 64 لاکھ 65 ہزار مربع میل تے ان کر کے اسلام ان کر کے پھیل گیا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ شام دے اندر بھی اسلام دے چنڈے لگ گئے ان کر کے روم بھی فتح ہو گیا قبرص بھی فتح ہو گیا ایک قسطنطنیہ دے سارے علاقے فتح ہو گئے اے مکران بھی فتح ہو گیا اے تیرا سندھ تے ہندوستان اللہ افغانستان تک
اللہ اکبر فوجاں آئیاں اے پوری دنیا تے انج سمجھو انہاں نے اسلام دا چنڈا انج کر کے لہرا دیتا یعنی 20 سال اپنے دور خلافت حکومت دے اندر فرمایا 64 لاکھ تے 65 ہزار مربع میل تے اسلام دے پرچم نو امیر معاویہ نے لہرا چھڑے آوے یہودی اور عیسائی اور رافضی سب تو زیادہ دو ہستیاں نال اے بغل تے حسد کر دینے ایک حضرت عمر تو یہودی تے عیسائی سب تو زیادہ جال دینے انہاں دے خلاف پروپوگنڈا کر دینے کیونکہ انہاں دے دور تے اسلام بڑا پھیلیا اور اس تو بعد اگر دوسری شخصیت ہے کہ ان دا نام حضرت امیر معاویہ وے جنہاں دے دور دے اندر ان کر کے 64 لاکھ مربع میل تے اللہ پاک نے اسلام دا غلبہ عطا فرما چھڑیا سی برکہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ عظیم زیابی نے غور کرے آرے اللہ اکبر کبیرہ آج لوگ انہاں دے بارے بڑا غلط پروپوگنڈا کر دینے اور انہاں نے ان کر کے غلط ایک چیز لوگاں دے سامنے پیش کر دیتی ہے ایک کہندے نے خلافت اور چیز ہوندی ہے اور عمالہ حکومت بادشاہت اور چیز ہوندی ہے حالانکہ انہاں اندر کوئی فرق نہیں ہوندا اللہ اکبر کبیرہ اگر فرق ہوندا ہے تے طرز دے اندر فرق ہوندا ہے یعنی انداز دے اندر ہوندا وے بادشاہی اللہ والوں مل دی گئی اور خلافت بھی اللہ والوں مل دی ہے خلافت بھی اللہ دی نعمت ہے بادشاہت بھی اللہ دی نعمت ہے اے خدارہ توجہ کرے آئے نا اللہ اکبر کبیرہ جدو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے نے نا اس تو بعد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے خلیفہ بن گئے نے اللہ اکبر کبیرہ تے حضرت عمر دے دور دے اندر حضرت امیر معاویہ عنہ حضرت عمر نے ان کر کے دمشق دا گورنر بنا چھڑیا دی تقریباً 5 سال اونا دے دور دے اندر اے دمشق دے گورنر امیر معاویہ رہنے اور حضرت عثمان دے دور دے اندر بھی 5 سال یعنی 10 سال تکرا ہو ان کر کے دمشق دے گورنر رہنے پھر حضرت امیر حضرت عثمان نے انہاں نو شام دے پورے علاقیاں دا گورنر بنا دتا وے اللہ اکبر کبیرہ جدو انہاں دی شہادت ہوئی تھی نا ادو شام دے گورنر امیر معاویہ سن ادھر مدینے دے اندر حضرت علی ان کر کے خلیفہ بن گئے نا حضرت امیر معاویہ کہن لگے چونکہ حضرت عثمان دے چچا زاد سن اموی خاندان انہاں دے کزن لگ دے سن خونی رشتہ داری دی کہن لگے امیر المؤمنین علی جی میں چاہنا وا جنہاں نے میرے بھائی عثمان نو شہید کیتا وے انہاں نو قتل کر دیتا جائے قصاص دے اندر انہاں سارے نو سولی تے لٹکا دیتا جائے گا انہاں سارے کو خون دا بدلہ لے گا تے حضرت علی کہن لگے حالی حالات را سیٹ ہو لین دیو تھوڑا جا وقفہ کران گے بعد اندر اسی انہاں دے خون دا بدلہ لواں گے بس ایسے گل تو آپس اندر اختلاف پیدا ہو گیا وے اصل وجہ جنگ سفین تے جنگ جمل تقریباً 1 لاکھ دے قریب تابعی اور صحابہ وچوں کئی شہید ہوئے نے نا جنگاں دے اندر اے آپس اندر مسلماناں دیاں 2 عظیم جماعتاں دی آپس دے اندر جنگاں ہوئیاں اللہ اکبر کبیرہ اختلاف دا سبب کی سی اللہ اکبر کبیرہ اختلاف دا سبب صرف اے سی فرمایا کہ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ کہندے نے کہ عثمان دے قاتلاں دے کولوں ان کر کے بدلہ لیا دے فوری بدلہ لیا دے انہاں سارے نو قصاص اندر قتل کیتا دے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے کہ حالی نہیں تھوڑا جا وقت انتظار کریے اللہ اکبر کبیرہ تے بڑے کبار صحابہ کچھ صحابہ حضرت علی دے نال کھڑے ہو گئے اور کچھ صحابہ حضرت امیر معاویہ دے نال کھڑے ہو گئے دونوں طرف بڑے عظیم کبار صحابہ کرام نے اے دوویں مسلماناں دیاں جماعتاں نے نبی پاک نے دوواں جماعتاں نو عظیم جماعتاں کیا ہے کسے ایک دے بارے بھی اپنی زبان جو سخت جملہ نہ بولی اللہ دی قسم تیرا ایمان تباہ و برباد ہو جائے گا بخاری شریف اندر حدیث موجود ہے نبی پاک نے ایک دن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بیٹا ہے کر کے مسجد اندر فرمایا ان ابنی ھذا سید اے میرا بیٹا سردار سید ہے یصلیہ بین الجماعتین عظیمتین اللہ اکبر کبیرہ من المسلمین فرمایا کہ میرا بیٹا مسلماناں دیاں 2 عظیم جماعتاں دے اندر صلح کروائے گا ایک جماعت حضرت علی دی ہے دوسری جماعت حضرت امیر معاویہ دی ہے بخاری دی حدیث ہے انہاں نے اپنے دور حکومت اندر 6 مہینے حکومت کی تھی پھر حضرت امیر معاویہ دے ہاتھ تے نکل کے اپنی حکومت چھوڑ کر کے خلافت چھوڑ کر کے انہاں دے ہاتھ تے ہاتھ رکھ کر کے انہاں دی بیعت کی تھی تے دوواں جماعتاں نو آپس اندر صلح کروا چھڈی سی
بلکہ وہ غور کرے آجے اللہ اکبر کبیرہ میں صرف دسنا چاہنا وا کئی لوگ بڑا غلط پروپوگنڈا کر دینے ایک کہندے نے میرے معاویہ تے نعوذ باللہ لعن تان کر دینے ایک کہندے نے اسلام نو برباد کر دیتا نعوذ باللہ حالانکہ غور کرینا جڑے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دینا صحابہ کرام جو نے کنے عظیم صحابہ نے دو صحابی ہند دینے جڑے عشرہ مبشرہ دے اندر شامل نے جنہاں نو نبی پاک نے جنت دیاں خود خوشخبریاں دیتیاں نے حضرت طلحہ اور حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہما یہ دونوں صحابی حضرت امیر معاویہ دے گروہ دے اندر شامل نے یہ بھی کہندے کہ فوراً حضرت عثمان دے خون دا بدلہ لینا وے ہم نبی پاک دی بیوی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی امیر معاویہ دے گروہ اندر شامل نے انہاں دا بھی مطالبہ ہے کہ خون عثمان دا فوراً قصاص لیا جائے بدلہ لیا جاوے حضرت مغیرہ بن شعبہ یہ بھی حضرت امیر معاویہ دے نال نے اے بیت رضوان والے او 1400 صحابہ اندر شامل ہے جنہاں دے بارے اللہ نے قرآن مجید اندر اعلان کیتا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم الی آخر ساری آیت دے اندر بیت رضوان والے صحابہ دی شان تے عظمت نو بیان کیتا گیا ہے اللہ فرماندا ہے انہاں 1400 صحابیاں تے میں اللہ راضی ہو گیا انہاں دیاں جیباں دے اندر میں اللہ پاک نے جنت دے ٹکٹ پا چھڈے نے اے صحابی حضرت مغیرہ بن شعبہ بھی حضرت امیر معاویہ دے گروہ اندر شامل ہے اس واسطے سوچ سمجھ کے زبان کھولی کہ تے اپنا ایمان تباہ و برباد نہ کر لویں اور غور کر یار ایک صحابی جن دا نام عمر بن عاص ہے یہ ایسا صحابی ہے نبی پاک نے اس دے ایمان دی گواہی دیتی ہے ایک موقع تے فرمایا انت مؤمن اے عمر بن عاص تو مومن ایمان والا میں یار میرے تیرے واسطے کوئی نیک بندہ مومن تے ایمان ہون دی گواہی دے کوئی بندہ بڑا شریف نمازی تہجد گزارے اسی کہنے بڑی گل ہے کہ شیخ صاحب نے عالم نے ساڑھے واسطے ایک گواہی دیتی گئی تے عمر بن عاص تے نبی دا او عظیم صحابی ہے جنہ دے ایمان دی گواہی جن دے ہوتے ایمان لے آندہ گیا نبی پاک نے آپ ایمان دی گواہی دے دیتی ہے او صحابی بھی امیر معاویہ دے گروہ دے اندر ہے اللہ اکبر کبیرہ برکہ غور کریا دے جدو کوئی بندہ کسے دا مخالف ہوئے پھر ساریاں خوبیاں نو چھپا کر کے بندہ اعتراض کردہ نظر آندہ ہے جنہ اعتراض کرنا ہے اللہ دی قسم اونا تے نبی نو معاف نہیں کیتا ایک بندہ نبی پاک ایک دفعہ مال ان کر کے تقسیم پہ کر دے رہے ایک بندہ کہنے لگا اے دل یا محمد صلی اللہ علیہ وسلم اے محمد صلی اللہ علیہ وسلم عدل کرو مال نو تقسیم کرن اندر عدل کرو نا نبی پاک نو غصہ آ گیا آپ دا چہرہ سرخ ہو گیا فرمایا تیری ماں تینو گم پائے اگر میں اللہ دی زمین تے عدل نہیں کرنا تے دس پھر کون عدل کرے گا حضرت عمر کہنے لگے آقا جی میں نو اجازت دیو میں تلوار مار کے اندہ سر قلم کر دیوں فرمایا نا ان دی نسل وچوں خارجی لوگ پیدا ہونگے ان دی نسل چوں لوگ خارجی پیدا ہونگے اسلام تو انج نکل جانگے جی میں کمان وچوں تیر نکل جائے تے واپس نہیں آندہ میں اسلام تو باہر نکل جانگے ایک قرآن دی تلاوت بھی کرنگے ایک تہجداں بھی پڑھنگے نمازاں بھی پڑھنگے بظاہر بڑے نیک نظر آنگے لیکن ایک خارجی لوگ ہونگے اللہ اکبر کبیرہ جنہ اعتراض کرنا دی اونا تے ابو بکر صدیق تے بھی اعتراض کیتا ہے کہ باغ فدق اللہ اکبر کبیرہ اے نبی پاک دی وراثت دا مال حضم کر گئے اللہ دی قسم نہ حضم نہیں کیتا نبی پاک دی حدیث بیان کیتی ہے نبی دا سارا ترکہ این کر کے بیت المال اندر چلا جاندہ ہے جنہ ساری زندگی اپنے کردہ سارا مال نبی دے قدمات قربان کیتا وے او کیویں نبی پاک دے مال دے قبضہ کر سکدا ہے لیکن اعتراض کرنے والا تے اعتراض کر چھڑدا ہے نا ایویں لوکاں نے حضرت عثمان تے اعتراض کیتا کہ نہ اپنے رشتہ داراں نوں عہدے دتے نے اپنا بیت المال اپنے عزیز و اقارب تے خرچ کر دے فرمایا مینوں اللہ دی قسم ہے میں جنہ بھی اپنے رشتہ داراں تے خرچ کرنا اپنے ذاتی مال وچوں خرچ کرنا وا
ایویں حضرت امیر معاویہ تے بھی لوگاں نے اعتراض کیتے کہ اے اللہ اکبر نعوذ باللہ انہاں دی حکومت ظالمانہ ہے، اللہ اکبر کبیرہ۔ تے خدا را توجہ کریا جے، اے غور سب تو پہلے میں گل سمجھا دیواں، لوگاں نے کر کے خلافت نو الگ کر دیتا ہے تے بادشاہت تے ملوکیت نو الگ کر دیتا ہے، حالانکہ بادشاہی بھی اللہ دی نعمت ہے اور خلافت بھی اللہ دی طرفوں نعمت ہے۔ اگر ہم بادشاہی کوئی بری چیز ہوندی تے اللہ دے نبی کدی بھی حکمران تے بادشاہ نہ ہوندے۔ اے اللہ دا قرآن میرے ہاتھ اندر ہے، اللہ پاک نے کئیاں نبیاں نو بادشاہ بنایا سی، اے لفظ قرآن اندر موجود ہے، غور کریا ہے نا۔ سورہ نمل آیت نمبر 34 دے اندر اللہ اعلان فرماندا وے، حضرت سلیمان نبی نے جو ملکہ بلقیس دا تخت لے آن واسطے اللہ اکبر کبیرہ اے سارا معاملہ کیتا وے۔ ایک ہدہد پرندے نے جا کر کے ساریاں خبراں دتیاں ہیں نا، اس ہدہد پرندے نو نبی سلیمان ایک خط لے کے دیتا ہے، فرمایا جا کر کے ملکہ بلقیس دے تخت تے جا کر کے سٹ دے بھی۔ اس خط دا نوان ہے یا کہنے کر کے فرما بردار ہو کے متی ہو کر کے میرے تابع ہو جاؤ، اللہ اکبر کبیرہ میرے تے ایمان لے کر کے آؤ نا۔ جدو خط گیا ہے تے ملکہ بلقیس اپنے درباریاں حواریاں نو بٹھا کے کی کہن لگی ہے، اللہ دا قرآن کہندا قالت ان الملوک ملوکا دا مانا بادشاہ ہوندا ہے۔ اے کہن لگی قالت ان الملوک اذا دخلوا قرية افسدوها، اے کہن لگی ہے میری عوام، اے میرے لوگوں وزیروں مشیروں، اے جدو کوئی بادشاہ کسے بستی دے اندر داخل ہوندا ہے جہاد کرن واسطے، لڑائی کرن واسطے، اللہ اکبر کبھی اذا دخلوا قرية افسدوها تے تہلکہ مچا چھڑدا ہے، پوری بستی نو تباہ و برباد کر دے گا۔ اگر بادشاہ تے نبی سلیمان ساڈے کول اس انداز نال آیا وے، ساڈے پورے علاقے نو تہس نہس کر دے گا۔ دوستو تواڈا کی مطالبہ ہے؟ میں صرف اینا لفظ بیان کرنا ہے کہ اللہ دا قرآن کہندا ہے نبی سلیمان اے وقت دے نبی بھی نے تے بادشاہ بھی نے۔ بادشاہت کوئی بری چیز نہیں ہوندی گی، اللہ اکبر کبیرہ۔ اور غور کریا جی اللہ اکبر کبیرہ، ایک میں تینوں حدیث سنا دیواں، المعجم الکبیر طبرانی اندر حدیث موجود ہے، میرے نبی بیان کر دینے، میرے نبی دا چچا دا بیٹا عبداللہ ابن عباس حدیث دا راوی بیان کردا وے، نبی پاک نے فرمایا اول ھذا الامر نبوۃ و رحمت، نبی پاک نے 4 دور رحمت والے دسے نے، فرمایا سب تو پہلا دور کیڑا میرا دور ہے، فرمایا اول ھذا الامر، فرمایا اس دین اسلام دا سب تو پہلا دور کی یہ نبوت و رحمت، اے رحمت والی نبوت دا دور ہے، اللہ اکبر کبھی۔ فرمایا پھر کی ہوگا ثم یکون خلافتا و رحمتا، پھر میرے تو بعد خلافت ہوئے گی، وہ خلافت بھی رحمت والی ہوئے گی، خلافتا و رحمتا، ثم یکون ملکا و رحمتا، پھر اس تو بعد بادشاہت ہوئے گی، ملکا و رحمتا، اور بادشاہت بھی رحمت والی ہوئے گی، پھر اس تو بعد کی ہوئے گا ثم یکون امارتن و رحمتن، پھر امارت ہوئے گی، وہ امارت بھی رحمت والی ہوئے گی، یعنی 4 دور رحمت والے بیان کیتے نے۔ فرمایا خلافت رحمت والی ہوئے گی، فرمایا نبوت رحمت والی ہوئے گی، نمبر 2 خلافت رحمت والی ہوئے گی، نمبر 3 بادشاہت رحمت والی ہوئے گی، نمبر 4 امارت حکمرانی رحمت والی ہوئے گی، پھر 5ویں والی فرمایا کہ اس تو بعد پھر جڑی بادشاہت آئے گی، حکمرانی آئے گی، ان دی اندر بڑا ظلم ہوئے گا، اللہ اکبر کبیرہ۔ اس واسطے فرمایا خلافت بھی اللہ دی عطا ہے، بادشاہت بھی اللہ دی عطا ہے۔ خدا را توجہ کرے آجے، میرے تیرے ملک پاکستان دے اندر لوگاں نے حضرت امیر معاویہ دی مخالفت دے اندر بڑیاں بڑیاں کتاباں لکھ دیتیاں نے، اللہ اکبر کبیرہ، بڑے بڑے پمفلٹ لکھ چھڑے نے، بڑیاں بڑیاں تحریراں لکھ چھڑیاں نے۔ اے تیرے ملک پاکستان دے اندر جیلم دے اندر ایک ایسا ظالم بدبخت موجود ہے جن دا نام محمد علی مرزا جیلمی ہے، اللہ اکبر کبیرہ۔ اے کہندا ہے اللہ اکبر کبیرہ، اے حضرت امیر معاویہ تے لعن تان کر داوے، انہاں نو برا بلا کہندا ہے، اے کہندا انہاں نے اسلام دا حلیہ بگاڑ کر کے رکھ دیتا ہے، اے کہندا انہاں دی ظلم والی بادشاہ سی، اللہ اکبر کبیرہ۔ انہاں تو پہلے کہ اسحاق جالوی سی فیصلہ آباد دے اندر مر گیا ہے بابا، اللہ اون دے نال اونج دا سلوک کرے جندا او حقدار ہے، اونے وی نبی پاک دے صحابہ تے خاص کر کے خالد بن ولید رضی اللہ تعالی عنہ، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، حضرت
امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بڑی لان تان کیتی ہے اور خدا را اللہ تھوڑے بندے جان دینے اے تیرے پاکستان ملک پاکستان پاک و ہند دے اندر جن نے سب تو پہلے صحابہ دے خلاف اپنی زبان کھولی تحریری شکل دے اندر ان دا نام ابو الاعلی مدودی ہے. اے مدودی نے ایک ایسی کتاب لکھی ہے بدنام زمانہ کتاب ہے جن دا نام انہیں لکھیا خلافت و ملوکیت. اے بظاہر لوگ کہندے نے خلافت دیاں گلاں نے لیکن اس پوری کتاب دے اندر حضرت عثمان تے تبرہ کیتا گیا وے. حضرت عثمان دے اوتے بڑے بہتان لگائے گئے نے اور کہن لگا حضرت عثمان تے اللہ وقتی طور تے راضی ہویا سی حالانکہ عثمان دی وجہ تو بیعت رضوان ہوئی گئی. اللہ پاک نے 1400 صحابہ نو جنت دے ٹکٹ عطا کر دیتے نے. اے کہندا ہے کہ اللہ تے وقتی طور تے صرف انہاں تے راضی ہویا سی بعد اندر راضی کوئی نہیں ہویا. انہاں نے حضرت عثمان تے تبرہ کیتا اس کتاب دے اندر حضرت امیر معاویہ تے تبرہ کیتا ہے. انہاں کہا خلافت الگ چیز ہے ملوکیت الگ چیز ہے. اللہ اکبر کبیرہ. حالانکہ ساریاں گلاں غلط نے. اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اور یاد کریا جے میں بڑا مطالعہ کیتا ہے بڑی کوشش تے محنت کیتی ہے. ہر صحابی دا اپنا اپنا مقام ہے لیکن امیر معاویہ دے حق اندر نبی پاک نے سارے صحابہ تو زیادہ دعاواں کیتیاں نے. ابو بکر صدیق دا ثانی کوئی نہیں لیکن دعاواں زیادہ امیر معاویہ نو ملیاں نے. حضرت عمر دی بڑی شان ہے فرمایا لو کانا بعدی نبی لکانا عمر لیکن دعاواں زیادہ نبی پاک نے امیر معاویہ نو دتیاں نے. حضرت عثمان دی بڑی شان ہے کہ جنت فرمایا اللہ دے فرشتے بھی انہیں تو حیا کر دینے لیکن دعاواں زیادہ نبی پاک نے امیر معاویہ نو دتیاں نے. حضرت علی دی بڑی شان ہے لیکن دعاواں زیادہ نبی پاک نے امیر معاویہ نو دتیاں نے. اللہ اکبر کبیرہ. او میں چاندے کو نہ دی فضیلت دے حوالے نال نبی پاک دیاں دعاواں بیان کرنا چاہنا وا. کم و بیش اللہ اکبر کبیرہ 13 فضیلتاں نے جڑیاں اللہ اکبر کبیرہ حضرت امیر معاویہ دے حصے دے اندر آئیاں نے. غور کریا جے سب تو پہلی فضیلت مسند احمد اندر روایت موجود ہے. میرے نبی نے اعلان فرمایا اللہم علم معاویہ الکتاب والحساب. اے میرے اللہ سونیا میرے معاویہ نو قرآن مجید دا علم عطا فرما دے. اللہم علم معاویہ القرآن معاویہ الکتاب والحساب. حساب تو مراد ہے اے فرمایا مارد دے سارے نظام اللہ اکبر کا حساب و کتاب اے ساریاں چیزاں اللہ اکبر کبیرہ. اور دوسری دعا کیڑی کی تھی یہ بھی حدیث پاک اندر موجود ہے. نبی پاک نے اللہم علمہ الکتاب واقعہ العذاب. اللہ سونیا میرے امیر معاویہ نو قرآن دی تفسیر دا علم عطا فرما دے قرآن دے معنی دے تراجم دا علم عطا فرما دے واقعہ العذاب دے میرے امیر معاویہ نو جہنم دے عذاب تو بچا لے. اے کوئی چھوٹی جی دعا نہیں میں واقعی العذاب اللہ میرے امیر معاویہ نو جہنم دے عذاب تو بچا لے. اور تیسری فضیلت کی ہے تیسری دعا کی دیتی ہے صحابہ بیان کر دنے. ایک دفعہ سحری دے وقت دے اندر نبی پاک این کر کے مسجد دے اندر صحابہ نو بیدار پہ کر دینے اللہ اکبر کبیرہ. این کر کے سحری دے وقت نبی پاک نے این کر کے حضرت امیر معاویہ دے قریب آئے نے. آپ نے فرمایا اللہم اجعل ہادیاً مہدیاً وحدے بھی. یہ تین دعاواں نے کو جملے دے اندر میرے نبی نے فرمایا اللہم اے میرے سونے اللہ اجعل ہادیاً میرے امیر معاویہ نو ہادی بنا دے انو ہدایت یافتہ بنا دے. اللہ انو ہادی بنا دے اے لوگاں واسطے ہدایت کرن والا بنا دے. اللہ اکبر کبیرہ. اے ہدایت یافتہ ہو جائے اللہ اکبر کے مہدیاں لوگ اندے کو ہدایت بھی حاصل کر دینے وحدے بھی لوگاں واسطے مشل راہ بن جاوے صراط مستقیم دے چلن واسطے روشن ستارہ بن جاوے. اور دوجی حدیث نو سامنے رکھ فرمایا اللہ اللہ صحابی الصحابی کالنجوم. اللہ اللہ فرمایا اللہ دا واسطہ دے کے کہہ رہا میرے صحابہ دے بارے اپنی زباناں دے اندر اپنی زباناں تے کنٹرول کرے آجے الصحابی کالنجوم الصحابی کالنجوم. اے میرے صحابہ آسمان دے ستاریاں دی طرح نے یعنی حضرت
امیر معاویہ بھی اس حدیث اندر شامل نے، اور اسپیشل حدیث فرمایا اللہم اجعل ہادیا مہدیا وحد بھی، اللہ نو ہادی بھی بنا دے، مہدی بھی بنا دے، اور لوگاں واسطے ہدایت دا ذریعہ بھی بنا چھڑ۔ خدارا توجہ کرے آجے میں اختصار کرنا وا، مضمون کافی لمبا ہے، میں صرف اشارے کردہ جا رہا وا۔ حضرت امیر معاویہ ایک مظلوم آدمی گئی، اللہ اکبر، کبھی مظلوم سے آبی ہے جنہ دے ہوتے یہودی بھی تبرہ کر دینے، عیسائی بھی تبرہ کر دینے، تیرے ملک پاکستان دے رافضی بھی انہاں دے تبرہ کر دینے، اور کئی نیم رافضی اے مرزا جیلمی جیسے ظالم بھی امیر معاویہ تے تبرہ کر دینے۔ انہاں دی اللہ پنویں فضیلت کی ہے، اللہ چوتھی فضیلت ہے، حدیث پاک اندر موجود ہے، اللہ کان یکتب الوحی، اللہ دے محبوب پیغمبر نے انہاں نو اپنا کاتب وحی بنایا سی۔ جدوں بھی آسمان تو قرآن دی آیتاں دا نزول ہوندا سی، آپ فرماندے سی میرے معاویہ کی دیگر صحابہ اور بھی سی، انہاں وچ ایک امیر معاویہ دی کان یکتب الوحی، اے اللہ دی وحی نو لکھیا کردا سی، اے قرآن دی کتابت کیتا کردا ہے، کرام بررہ۔ اللہ اکبر، انہاں آیتاں دے اندر بھی امیر معاویہ دی شان دی عظمت موجود ہے، اور پنویں فضیلت کی ہے، نبی پاک نے فرمایا یبعث اللہ تعالی معاویہ علیہ رداء من نور الایمان، جدو کل قیامت دا دن ہوئے گا، جدو اللہ پاک ساری دنیا کے ناد انسانیت نو قبراں جو دوبارہ زندہ کرے گا، میدان محشر دے اندر ساری انسانیت جمع ہوئے گی، این کر کے امیر معاویہ اللہ دی عدالت اندر اس انداز اندر پیش ہون گے، فرمایا علیہ رداء من نور الایمان، کہ انہاں نو اللہ پاک نور ایمان دی چادر اندر لپیٹ لین دے، انہاں دے اوتے ایک چادر ہوئے گی نور ایمان دی جڑی چمکدی ہوئے گی۔ اے فضیلت بھی میرے امیر معاویہ نو ملی ہے، اور غور کریا جے چھویں فضیلت میرے آقا نے اعلان فرمایا اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا، اے بخاری مسلم دی حدیث ہے، فرمایا میری امت دا سب تو پہلا لشکر جڑا ان کر کے سمندر دے اندر جہادی سفر کرے گا، ایک بر اعظم تو دوسرے بر اعظم تک اسلام دا چنڈا لہرائے گا، اے سمندر دا سفر طے کر کے اگے خشکی تے جا کر کے جہاد کرے گا، قتال کرے گا، اے سارے دا سارا لشکر جڑا سب تو پہلا بحری جے بیڑے اندر داخل ہو کر کے سوار ہو کے جہاد کرے گا، وہ سارے دا سارا لشکر قد اوجبوا، انہیں اپنے اوتے جنت نو واجب کر لیا ہے، اور اس لشکر دا امیر سی تے حضرت امیر معاویہ امیر سی، اے لشکر دا امیر بنے آوے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، ان کر کے سفر کر کے قبرص دے علاقے اندر گئے نا، قبرص دے پورے علاقے نو فتح کیتا وے، اللہ اکبر کبھی آئے۔ ایک اور فضیلت تے غور کرے آئے نا، حضرت ام حرام، اے ستویں فضیلت ام حرام بنت ملحان، اے رشتے دے اندر نبی پاک دی خالہ لگ دیئے، نبی پاک کدی کدی ام حرام دے کارے اندر جا کر کے دوپہر دے وقت کیلولہ کر دے، یعنی گرمیاں دے اندر تھوڑی دیر آرام کر دے، سو جایا کر دے۔ ایک دن ام حرام دے کر دے اندر میرے آقا تشریف لے گئے نے، اینڈ کر کے چار پائی تے سو گئے نے، تھوڑی دیر اٹھی، تھوڑی دیر ہوئی نا، میرے آقا بیدار ہوئے تے مسکران لگ پے، تے ام حرام کہن لگیاں محبوب جی کی خواب اندر ویکھ لیا جی، بڑے خوش ہو رہے جو۔ میرے آقا فرما دے ام حرام مینوں اللہ نے خواب اندر دکھایا وے، میری امت دے کچھ لوگ ایک بحری بیڑے تے سوار ہو کر کے تلوار تے تیر لے کر کے ان کر کے جہاد دی مہم دے اندر اے بحری بیڑے تے ان کر کے سفر کر دے، دریا تو پار گئے نے، اے پانی دا سفر کر کے اے ناگے جا کر کے اسلام دے جھنڈے نو لہرا دیتا ہے، اے نہ جہاد کیتا وے، میرے اللہ نے بخایا وے، اے جن اس بیڑے اندر سوار نے سارے جنت دے تختاں تے ٹیکاں لگا کر کے بیٹھے ہوئے نے۔ یہ حضرت ام حرام کہن لگیاں آقا جی جلدی نال دعا کرو اللہ مینوں بھی انہاں وچ شامل کر لوے، حالانکہ عورتاں نے ایڈے لمبے سفر سے کی کرنا دی۔ میرے آقا نے فرمایا انت فیہم، اے میری پیاری ام حرام میری خالہ جان تم ہی انہاں وچ شامل ہے۔ اے جدوں اللہ اکبر کبھی آسان 27 ہجری دے اندر غالباً حضرت امیر معاویہ ان کر کے لشکر لے کر کے ان کر کے اللہ اکبر کبھی قبرص دی علاقے نو فتح کرن واسطے جا رہے نے، اے ام حرام دا خامد عبادہ بن صامت اے وی نال، ام حرام وی نال ان کر کے دریا دا سفر کی
کیتا وے جا کر کے علاقے نو پتہ کیتا جدو واپس ہوئے دریا دا سفر کر کے آئے اگے آ کے جدو گھوڑے تے سوار ہوئے نا اے حرام گھوڑے تو تھلے گریاں تے فوت ہو گیاں یعنی جہاد دے سفر اندر پہنچ گئیاں انہاں نو شہادت دا مرتبہ بھی مل گیا وے اور اس حدیث دی مصداق بھی بن گیاں کہ سارے جنت دے تختاں اندر موجود ہیں تے میرے امیر معاویہ اس پورے لشکر دے امیر سن ایک کڈی وڈی فضیلت ہے کہ نبی پاک نے فرمایا میرا امیر معاویہ تے میں ویکھیا جنت دے تختاں تے تشریف فرمائے اللہ اکبر کبیرہ آج کوئی امیر معاویہ دے بارے اپنی زبان نو کھولے کوئی حلالی تے کام نہیں کر سکدا حرامی کر سکدا اللہ اکبر کبیرہ اس بات تے فرمایا حضرت امیر معاویہ نو نبی پاک نے بڑیاں ہی دعاواں دتیاں خدا را توجہ کرے ارے اللہ اکبر کبیرہ میں 8ویں فضیلت بیان کرنا چاہنا وا نبی پاک نے فرمایا احلام من امتی معاویہ تو میری امت دا سب تو زیادہ بردبار تے تحمل مزاج اگر کوئی ہے وے تے امیر معاویہ وے حدیث پاک اندر موجود ہے اللہ اکبر کبیرہ ایک قبیلہ غسان دے کچھ لوگ آئے نے انہاں دا حکمران بھی نال اے نبی پاک نال گل بات کرن واسطے آئے نے مذاکرات کرن واسطے آئے نے ایک گلاں کردے رہنے نبی پاک نے اسلام دی دعوت پیش کیتی ہے کہن لگے تواڈیاں گلاں بڑیاں سونیاں نے اسی بڑے متاثر ہوئے ہیں لیکن یہ مسلمان نہ ہوئے انہاں دا حکمران کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم میرا دل کر داوے میں توانوں کوئی تحفہ پیش کرا اللہ اکبر کبیرہ فرمایا کہ تحفہ پیش کرنا وے ایک کہن لگا اپنے کسی غلام نو میرے نال کر دے وونا ایک اللہ اکبر کوئی جرف نامی مقام ہے اس جگہ تے ساڈی رہائش جو ساڈے کچھ سامان پیا وے اوتھوں جا کے میں کچھ تحفے بھیجاں گا نبی پاک نے ویکھیا مجمع دے اندر حضرت انس نو کیا حضرت انس نظر نہیں آئے نے پھر میرے آقا نے فرمایا میرا معاویہ کتے فرمایا آنا یا رسول اللہ آقا جی غلام حاضر اللہ اکبر کبیرہ فرمایا معاویہ جی انہاں دے نال جاؤ نا یہ جڑے تحفے دین گے لے کر کے آ جایا جی این کر کے شہزادے جلدی نال اپنے گھوڑیاں تے سوار ہوئے نہ انتظار نہ کیتا حضرت امیر معاویہ جلدی نال چل لینے انہاں پیر اندر جُتی بھی نہیں پائی ہوئے پیدل چل پے نے ننگے پیر اللہ اکبر کبیرہ توانوں پتہ وے نا عرب دی گرمی بڑی مشہور ہے اے تھوڑا جے اگے گئے تے کہن لگے مینوں گھوڑے تے سوار کرو نا اے کہن لگا انہاں دا حکمران غسان دا حکمران کہن لگا تو نبی پاک دا کمی ہے تو نبی پاک دا کمی ہے امیر معاویہ کہن لگے ہاں اللہ دی قسم میں نبی پاک دا کمی ہاں دعا کرو اللہ سانو سارے آنو نبی پاک دا کمی بنا دے اس تو چنگی غلامی کوئی نہیں رہا نبی پاک دا کمی باندے انہیں بطور تنز تے مزاق تے حقارت نال کیا تو نبی پاک دا کمی تے نوکرم فرمایا ہاں ہاں میں نبی پاک دا کمی تے نوکراں ایک کہن لگا میں اپنے علاقے دا حکمرانا میں کمیاں نو اپنے گھوڑے تے سوار نہیں کردہ اس واسطے تو پیدل ہی چلیں گا اے تھوڑا جا سفر کیتا نا تے امیر معاویہ دے پیر انج کر کے گرمی دی وجہ تو تکلیف ہوئی فرمایا شہزادے اگر مینوں اپنے گھوڑے تے سوار نہیں کردا تے اپنی جُتی مینوں دے چھڑ میں پیراں اندر پا لواں بڑی گرمی ہے اے کہن لگا میں کمیاں نو جُتی بھی نہیں دے سکدا میں حکمران تکبر اندر آ گیا تقریباً 6 میل دا اے پینڈا حضرت امیر معاویہ نے پیدل ہی نال کیتا جدوں گئے سی زور دا وقت سی عصر دے وقت دے قریب جدوں واپس آئے نا نبی پاک نماز تو فارغ ہوئے سلام پھیریا تے ویکھیا امیر معاویہ آ رہے نے انج پسینیوں پسینی ہو چکے نے اللہ اکبر کبیرہ تے پیراں دے نکل کے ورم آ چکے نے آپ نے ویکھ کے فرمایا میرے صحابیوں احلم من امتی معاویہ تو میری امت دا سب تو زیادہ صبر کرنے والا تحمل مزاج کوئی ہے یا تے میرا امیر معاویہ وے اے نہیں فرمایا کہ چلو میں واپس جا کے جُتی پا کر کے آواں نبی پاک دا حکم سی انہیں جمعے بھی کیتا نال پیدل گئے تے تحفے لے کر کے واپس آئے اگلی گل بڑی مزیدار ہے اس تو بعد 35 سال گزر گئے نا 35 سال تو بعد اپنے دور حکومت دے اندر امیر معاویہ نے اس غسان دے پورے علاقے نو فتح کیتا نا تے اے حکمران قیدی بن گیا اینو رسیاں دے اندر جکڑیا گیا جدوں سامنے آیا نا تے حضرت امیر معاویہ نے پہچان لیا اے اوہی شہزادہ ہے اے اوہی حکمران ہے اپنے فوجیاں نو کہندیاں رسیاں کھول دیو اینو چنگا کھانا کھلایا جے اینو چنگی جگہ تے رہائش دیا جے اللہ نے چنگا سلوک کریا جے اے کہن لگا تو کون نے اپنا تعارف کروا فرمایا میرا نام امیر معاویہ کہن لگا کون
فرمایا شہزادے میں اوہی کمی ہاں جڑا تیرے نال تحفے لین واسطے آیا سی، میں نبی پاک دا کمی ہاں، نبی پاک دیاں دعاواں نے اے رنگ لیاندا، اج میں پورے 64 لاکھ مربع میل دا حکمران ہاں تے تو ایک قیدی دی حیثیت دے اندر میرے سامنے بیٹھا ہویا ہے۔ خدا را توجہ کرے آجے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا عظیم صحابی جنہ دے بارے نبی پاک نے بڑیاں دعاواں کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ، غور کرے آجے میں نامی فضیلت بیان کرنا چاہنا ہوں۔ نبی پاک نے ایک موقع تے فرمایا انت منی یا معاویہ تو وانا منکا، اے معاویہ تو میرے وچوں میں تیرے وچوں ہاں۔ جویں نبی پاک نے حضرت حسین نو فرمایا سی انت منی وانا من الحسین، الحسین منی وانا من الحسین، حسین میرے وچوں میں حسین وچوں ہاں۔ ایویں نبی پاک نے فرمایا انت منی یا معاویہ تو وانا منکا، اے معاویہ تو میرے وچوں میں تیرے وچوں ہاں، یعنی تو میرے طریقے دے۔ اللہ اکبر کبیرہ، ساڈا آپس اندر بڑا پیار تے محبت ہے۔ اور غور کرے اج 10ویں فضیلت اللہ حضرت عبداللہ ابن عمر تے عبداللہ ابن عباس کہندے نے حضرت امیر معاویہ نو کہندے تے خال المؤمنین۔ خال دا معنی خالن دا معنی ہوندا ہے مامو، کی معنی بنے گا خال المؤمنین کہ حضرت امیر معاویہ پوری امت دے رشتے اندر مامو لگدے نے، چونکہ اونا دی ہمشیرہ ام حبیبہ نبی پاک دی بیوی ہے تے نبی پاک دی بیوی مومنہ دی ماں ہے تے ماں دا پرا کی لگدا ہے مامو لگدا ہے نا۔ فرمایا خال المؤمنین، اے فضیلت ملی تے حضرت امیر معاویہ نو۔ فرمایا تواڈی حیثیت پوری امت ایویں جویں مامو ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور 11ویں فضیلت فرمایا انتا صحابی، تو میرا صحابی ہے۔ اور 12ویں فضیلت فرمایا اول جیش یغزون مدینہ القیصر مغفور لہم، جڑا کیسر و کسرا دے علاقے نو اللہ اکبر کبیرہ اس علاقے نو فتح کرے گا، پہلا لشکر جائے گا، وہ سارا لشکر بھی معاف کیتا ہے۔ اس لشکر دے امیر بھی حضرت امیر معاویہ سن۔ اور فرمایا 13ویں فضیلت کی ہے، صحیح بخاری شریف اندر موجود ہے، ایک آدمی نے نام حضرت عبداللہ ابن عباس، عبداللہ ابن عباس اہل بیت دا فرد و بشر ہے، نبی پاک دے سکے چچا دا بیٹا ہے، نبی پاک دے گھر دا افراد ہے، اہل خانہ وچوں ہے۔ حضرت عبداللہ ابن عباس کو ایک بندے نے سوال کیتا، کہن لگا کہ حضرت امیر معاویہ ایک وتر پڑھ دینے۔ حضرت امیر معاویہ نے جدو ویکھیے اے ہمیشہ ایک ہی وتر پڑھ دینے تے حضرت عبداللہ ابن عباس کہن لگے صحابہ او صحیح کر دینے۔ فرمایا ہاذہی فقیہن، او تے بڑا سمجھدار فقیہ آدمی ہے، نبی دی صحبت اندر رہا ہے۔ اور ایک حدیث اندر نبی پاک نے فرمایا سی اللہم فقہہ بالدین، اللہ میرے معاویہ نو دین دی فقاہت عطا فرما دے، دین دی سمجھ عطا فرما دے۔ اور اس حدیث دے راوی بھی امیر معاویہ نے، جس حدیث اندر نبی پاک نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، اللہ جس بندے نال خیر تے بھلائی دا ارادہ فرما لونا اونوں سب تو وڈی نعمت اے ملدی کہ اللہ انہوں اپنے دین دی سمجھ عطا فرما دیندہ۔ فرمایا انت فقیہن، او تے فقیہ امت نے اے لقب بھی ملیا تے حضرت امیر معاویہ نو ملیا۔ اللہ اکبر کبیرہ۔ اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ، حضرت امام احمد بن حنبل دے کولے ایک بندہ ان کر کے آیا وے، انہیں آ کر کے ایک سوال کیتا میں دسنا امیر معاویہ دے بارے بغض رکھ داوے یا انہاں دے بارے اپنے ذہن دے اندر کوئی اللہ اکبر غلط گل رکھ داوے، اندا انجام کی ہوئے گا۔ ان کر کے امام احمد بن حنبل دے کولے ایک بندہ آیا وے، انہیں آ کر کے سوال کیتا ہے، کہنے لگا امام صاحب جی میرا ایک سوال ہے، حضرت عمر بن عبدالعزیز اے بڑے بہترین خلیفہ گزرے نے، اے بھی اموی خاندان دے وچوں نے، اللہ حضرت عثمان دے خاندان دے نسل وچوں ہے، حضرت عمر بن عبدالعزیز حضرت امیر معاویہ دی نسل وچوں نے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دا دور حکومت بھی بڑا عدل و انصاف والا دی، بڑا عدل و انصاف والے لوگ مثالاں بیان کر دے دی۔ اے بندہ سوال کردا امام احمد بن حنبل دے کولو، اے کہن لگا امام صاحب جی مینوں اے دسو نا حضرت امیر معاویہ افضل نے یا حضرت عمر بن عبدالعزیز افضل نے؟
تے حضرت جناب امام احمد بن حنبل کہن لگے جس بندے نے سوال کیتا ہے میرا دل کردا مینوں کوڑے ماراں میں جڑا بندہ یہ ذہن رکھدا وے کہ حضرت عمر بن عبد العزیز حضرت امیر معاویہ تو افضل نے فہو زندیق او زندیق آدمی ہے تے گمراہ آدمی ہے اون دے کول نہیں بیٹھنا انہوں اپنے آپ تو دور کر دیا جے یعنی صحابہ دا اور تابعین دا اپنے اندر کمپیریزن ہو نہیں سکدا مقابلہ ہو نہیں سکتا میں پوری دنیا کائنات دے نیک بندے اے سارے مل کے پوری دنیا کائنات دا سونا چاندی لیا کے اللہ دے راستے اندر صدقہ خیرات کر دیون لیکن نبی پاک دادنا سے آپ ایک کھجور لیا کر کے اللہ دے راستے اندر صدقہ خیرات کرے اے پوری دنیا کائنات دا سونا چاندی صدقہ خیرات کیتا صحابہ دی ایک کھجور صدقہ خیرات دا مقابلہ نہیں کر سکتا کیونکہ سب تو وڈی نعمت اونا کول اے ہے کہ نبی پاک دے صحابی نے اللہ اکبر کبیرہ اے صحابی ہونا بہت وڈا شرف ہے اینا بڑا شرف ہے نبی پاک نے فرمایا جن نے ایمان دی حالت اندر میں مصطفیٰ نو ویکھ لیا ہے نا اللہ نے ان دے ہوتے جہنم دی آگ نو حرام کر دیتے بخاری شریف دی حدیث ہے اور اگلے جملے اور جن نے انو ویکھیا جس آنکھ نے مینو ویکھیے اللہ ان دے تے بھی جہنم دی آگ نو حرام کر دے گا یعنی تابعین دی بھی فضیلت بیان کی تھی جنہ نے صحابہ دا دیدار کیتا جنہ نے اونا اکھاں نو ویکھیا جنہ اکھاں نے چہرہ مصطفیٰ نو ویکھیا دی اللہ نے اونا اکھاں تے بھی جہنم نو حرام کر چھڑے آوے اے صحابہ دی شان تے عظمت اللہ اکبر کبیرہ بیرکہ وہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ جدو حضرت علی رضی اللہ نال حضرت امیر معاویہ دا اختلاف ہویا وے تے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے ایک دعا کر دیاں نے کہندیاں نے اللہ سونیا میری ایک دعا کہ میری عمر بھی امیر معاویہ نو لگا دے اللہ میری عمر بھی امیر معاویہ نو لگا دے اے نبی پاک دی چہیتی بیوی ہے جنہ دی شان اندر اللہ نے آسمانہ تو قرآن دا نزول فرمایا ہے اللہ اکبر کبیرہ اے نبی پاک دے صحابہ اللہ اکبر کبیرہ جنہ جانا قربان کر دیتے ہیں جنہ چمن تے امن قربان کر دیتا ہے اے سارے صحابہ امیر معاویہ نال پیار کر دینے امیر معاویہ سارے صحابہ نال پیار کر دائے آخری جملہ تے اپنی بات نو ختم کرام حضرت عبداللہ بن عمر کہن لگے حضرت ابو دردار رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے کہ میں نبی پاک جیسی نماز پڑھن والا اگر کسی نو ویکھیا نا سب تو زیادہ مشابت کرن والا خلفائے راشدین تو بعد تے فرمایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے نبی پاک جیسی نماز پڑھیا کر دے نبی پاک دیاں سنتاں دے نال بڑا پیار کر دے اللہ اکبر کبیرہ صدیق عمر دے شان صدیق عمر دے شان علی دے کولو پوچھیا کر صدیق عمر دے شان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر ابو بکر نے تاج خلافت پا کے خوب سجایا ہے اپنی ہی موجودگی دے وچ جس نو امام بنایا ہے کل نبیاں دے سلطان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر جگ تو وکھرا پیر علی نے چنیا ہے داماد عمر حیدر صفدر دی ہے پیاری بیٹی سونی عمر دے کر ذرا سوچ کے کھول زبان علی دے کولوں پوچھیا کر ذرا سوچ کے کھول زبان علی دے کولوں پوچھیا کر جھوٹے لائے نہ کر الزام علی دے کولوں پوچھیا کر ہے دستور زمانے دا جتے الفت قربت پیار ہوئے ہر کوئی رشتے اس جا کر دا جس تے تیری اعتبار ہوئے یا پیار دی ہے پہچان علی دے کولوں پوچھیا کر جھوٹے
ਲਾਹੇ ਨਾ ਕਰ ਬੋਹਤਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਪੀਰ ਅਲੀ ਨੇ ਨਾਲ ਹੱਥਾਂ ਦੇ ਆਕਾ ਨਾਲ ਸਵਾਇਆ ਹੈ ਕੋਈ ਜੁਦਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਰੱਬ ਤੋੜਦਾ ਸੰਗ ਬਣਾਇਆ ਹੈ ਆਕਾ ਖੁਦ ਨਗਰਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਝੂਠੇ ਲਾਏ ਨਾ ਕਰ ਬੋਹਤਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਸਿੱਦੀਕ ਉਮਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਮੁਆਵੀਆ ਹੈਦਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਆਇਤਾਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਅਸਹਾਬ ਦੇ ਹੱਕ ਵਿੱਚ ਆਈਆਂ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਈਮਾਨ ਦੀਆਂ ਰੱਬ ਦਿੱਤੀਆਂ ਆਪ ਗਵਾਈਆਂ ਹਨ ਖੁਦ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖ ਕੁਰਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਝੂਠੇ ਲਾਏ ਨਾ ਕਰ ਬੋਹਤਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਸਿੱਦੀਕ ਉਮਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਬਿਨ ਸਿੱਦੀਕ ਉਮਰ ਦੇ ਸ਼ਾਕਿਰ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਜਾਣਾ ਨੇ ਬਿਨ ਮੁਆਵੀਆ ਹੈਦਰ ਦੇ ਅਸੀਂ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਜਾਵਣਾ ਨੇ ਜੋ ਗੁਸਤਾਖ ਸਹਾਬਾ ਦਾ ਉਹਨੇ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਜਾਵਣਾ ਨੇ ਐਵੇਂ ਕਰਨ ਲਈ ਨੁਕਸਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ ਝੂਠੇ ਲਾਏ ਨਾ ਕਰ ਬੋਹਤਾਨ ਅਲੀ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰ اللہ کے دعا کہ اللہ پاک صحابہ دے نقش قدم تے چلائے وما علیہ الا البلاغ المبین